بائی رجب نو جیڑے شیعہ نے رات نو کنڈے پکا کے کیوں بن دینے رات نو کیوں بنا دینے اس دور دی اندر نا اینا دی جورت نہیں سی سریعام ہے کھیران تے حلوے پکا کے حضرت معاویہ دی خوشی منا سکن رات دی اندھیرے دی اندر کھیران پکا کے حضرت معاویہ دی خوشی منائی تے میرے بریلوی پائیاں نو توکھے دی اندر رکھیا آکھیا کہ جیڑا بندہ امام جعفر صادق رحمت اللہ علیہ دا جھوٹا کول سنا چھڑیا آپ فرماندے نے جیڑا کنیاں دا ختم دوے گا سال دے او دا رزق ود جائے گا سال او دے رزق اندر برکتاں پہ جان گیاں ایک سال دا رزق ود جائے گا اللہ جام دا ختمہ دے نال رزق نہیں جے ود دے کیونکہ یہ شریعت دا کم نہیں ختم دوانا شریعت نہیں کنیاں دا ختم جیڑا ہے اللہ دی قسم حضرت معاویہ دی خوشی چ دلائے جام دینے میں بذاتے خود شیعہ سا میرے پائی دو صاحب بذاتے خود ساڑھے گھر رہشتے جا کے دیکھئے امام بارگاہ دے بالکل سامنے ساڑھی رہش ہے امام بارگاہ بنوانے والے اسی تو ہاڑے اسی قلعہ دیدار سیم دی اندر ایتے قریب قلعہ دیدار سیم دی اندر ایک امام بارگاہ اس امام بارگاہ دی اندر میرا اپنا رشتہ دار کافی عرصہ درے یونس کمی پیشے امام دوتے سر انجام دے کے گیا ہے اس نو پوچھ سکتے ہو میرا گاؤں کیڑا پنڈ کیڑا جا کے تحقیق کر سکتے ہو میرا خاندان اہل تشیع جتنا قریب تو میں جاننا تہاڈی سوچ بھی نہیں تسی جان سکتے بھی نہیں تسی پہچان سکتے بھی نہیں انہاں دسلے چہرے نو تسی جانتے نہیں تسی پہچانتے نہیں میں دعوت دیاں گا میرے بریلوی پائیو میرے سنی ویرو ذرا غور کرو اپنے دماغ نو ذرا تھوڑا جیا اجاگر کر کے اکاں کھول کے دیکھو تے صحیح بھائی رجب دے کنڈے کی نے صحابہ دی خوشی منائی جان دی ہے آئی تسی شیعہ دے نال مل کے صحابہ دی خوشی منائی تینو چاہی دا کی سی اگر تیری گلی دی اندر کوئی کنڈیا دا ختم سر عام دے اندر تیرا حق بندہ سی حضرت معاویہ دی اندر انہاں دی خوشی منائی ہے جورت کر کے منع نہیں کر سکتا نفرت دا اظہار کر اگر انہاں دے دسترخوان تے بہ کے کھیراں تو کھامے کنڈیاں دے ختم تے شامل ہو میں دس تیرے چتے او دے چا فرق کی ریا جسی اہل الحدیث کسے میرے بریلوی سنی بھائی نو پوچھو کہ صحابہ کرام نو نہیں مان دے کیڑا بندہ جڑا صحابہ دی عظمت دا انکاری صحابہ واسطے جان دین واسطے تیار تے انہاں دے نال مل کے کنڈیاں دا ختم دئیے تے کادا فرق رہا نال جھوٹی روایت کٹ چھڑی جی سال واسطے سال دا رزق ودے گا اللہ دا قرآن میرے ہاتھ اندر ہے خدا دی قسم میں ہمیں لیلا مجنو دی کہانی پڑھ کے اہل حدیث نہیں ہویا قرآن و حدیث دی تحقیق کر کے ہویا اور اگر جے ختم دی گل کرنا ہے پھر میدان دی اندر ایدہ تے وجود شریعت چا نہیں جے تو تیری بات سمجھ اندر نہ آئے میں اس طرح سمجھانا چاہنا میرے پیغمبر اس کائنات تو گئے حضرت صدیق اکبر نے 2 سال خلافت سنبھالی انہاں دی زندگی دی اندر یا میرے پیغمبر تو بعد اندر کلہ 7ویں دا 10ویں دے ختم دا انتظام کیتا ہوئے تے کوئی دسے اس تو آگے بڑھئے جس جگہ تے دل کردہ ہے کوئی میدان لگائے سٹیج لگائے چوک اندر لگائے بستی اندر لگائے کسے مسجد اندر آئے میں بیان واسطے تیار ہاں حضرت ابو بکر دی صداقت دی بات کرے میں بیان کرنے واسطے تیار اور دس سکنا انہاں دا جنازہ کس نے پڑھایا کس جگہ تے دفن کیتا گیا کوئی جرات کر کے دسے انہاں دا اللہ دا ختم کنے دیتا 7ویں دا ختم کس نے دیتا 10ویں دا ختم کس نے دیتا 40ویں دا ختم کس نے دیتا سال بعد ختم کس نے دیتا اس تو آگے بڑھئے پیارے فاروق رضی اللہ کو تعالیٰ نکھو انہوں نے شہید کیتا گیا جنازہ کس نے پڑھایا پوچھے میں دس سکنا کس جگہ تے دفن کیتا دس سکنا اور کوئی جرات کر کے دس سے تے صحیح جویں میں دس
دسنا جنازہ کس نے پڑھایا؟ کوئی دسے تے صحیح کلاں دا ختم کس نے دیتا؟ میں دسنا کس جگہ تے دفن ہوئے، کوئی دسے تے صحیح دسمے دا ختم کس نے دیتا؟ اس تو آگے بڑھیے پیارے اس امام دا دور آیا، انہاں دا جنازہ کس نے پڑھایا؟ کس جگہ تے بقیع دے قبرستان اندر انہاں نو دفن کیتا گیا؟ کوئی جرأت کر کے دسے انہاں دے کلاں دا ختم کس نے دیتا؟ دسمے دا ختم کس نے دیتا؟ 40ویں دا ختم کس نے دیتا؟ حضرات نات پتہ لگے اس تو آگے بڑھیے سیدنا علی المرتضیٰ دا دور آیا، حضرت علی دنیا تو گئے، دسو تے صحیح پیارے حسن نے کلاں دا ختم دیتا ہوئے، پیارے حسن نے دسمے دا ختم دیتا ہوئے، پیارے حسن نے 11ویں دا ختم دیتا ہوئے، پیارے حسن دنیا تو گئے، حضرت حسین نے کلاں دا ختم دیتا ہوئے، حضرت حسین دنیا تو گئے، زین العابدین نے کلاں دا ختم دیتا ہوئے، 7ویں دا ختم دیتا ہوئے، 10ویں دا ختم دیتا ہوئے، امام باقر دنیا تو گئے، کوئی دسے تے صحیح امام باقر نے انہاں دے دنیا تو جان تو بعد اندر امام جعفر نے کلاں دا ختم دیتا ہوئے، امام جعفر تو بعد اندر امام موسیٰ کاظم نے امام جعفر دے کلاں دا ختم 10ویں دا ختم 7ویں دا ختم دیتا ہوئے، امام موسیٰ کاظم تو بعد امام رضا ہوئے، امام رضا نے کلاں دا ختم دیتا ہوئے، 7ویں دا ختم دیتا ہوئے، 10ویں دا ختم دیتا ہوئے، اور اس تو بعد اندر امام نقی آئے، انہاں دا ختم انہاں نے امام رضا دا ختم دیتو دلایا ہوئے، امام نقی آئے، حسن اکثری آئے، حضرات جدو اس تا وجود نہ صحابہ کرام تو ملے، نہ رب دے قرآن تو ملے، نہ پیغمبر دے فرمان تو ملے، نہ اہل بیت دی عمل تو ملے، پھر کوئی بندہ کہے حضرت معاویہ دے دن جس وقت دنیا تو گئے اس طریق تے اس دن نو رجب دا مہینہ جرا حرمت والا مہینہ، لڑنا منع ہے، گالاں دینا منع ہے، بلکہ جہاد کرنا میرے پیغمبر نے منع کر چھڑیا، شریعت نے منع کر چھڑیا، جس مہینے دی اندر لڑائی تو روکیا گیا، فساد تو روکیا گیا، جھگڑے تو روکیا گیا، اس مہینے دی اندر سریام رافضی اٹھ کے اگر 22 رجب نو کونیا دا ختم دوے، اگر مسلمان نہ تو بھی کونیا دے ختم تے شامل ہوں میں، اہل حدیث صدا میں کونیا دے ختم تے شامل ہوں میں، اللہ دی قسم و اہل حدیث نہیں، تیرے امام دا بتاؤ سبق چلے گا، چاہے اہل سنت ہے، چاہے دیوبندی ہے، چاہے اہل حدیث ہے، چاہے دیوبندی ہے، چاہے بریلوی ہے، کوئی کونیا دا ختم دوے بازو بلند کر کے کاغ، اور چاہے جو مرضی ہو جائے میں تیرے نال مل کے صحابہ دی خوشی منانی نہیں، تیری نفی کر کے صحابہ دا قیامت نو ساتھ نصیب کرنا ہے۔ اے دعوت دیو گے نا رشتہ دار آمدر، دسو گے نا سارے آنو کہ اے کام کنہ دا مسلمانہ دا، اہل حدیثاں دا، میرے بریلوی پائیاں دا، دیوبندیاں دا، ساڈا تے کام میں صحابہ دے ایمان دا دفاع کریے۔